مسلمان نہ جانا تے جانا ضرور ہے، آج نہیں تے کل چلے آ جانے، میں بھی جانا تساں بھی جانے۔ اللہ اللہ اللہ، اوہ عالی شان کوٹھیاں چ رہن والے آ، کدے قبر دا تصور بھی دماغ اندر کیا کر، مہنگے تو مہنگے بران سوٹ پان والے آ، کدے کفن دا تصور بھی ذہن چ رکھیا کر۔ کوئی پتہ نہیں شیخ اوپر والے آ، کوئی پتہ نہیں میرے یا تیرے کفن دا کپڑا کسے کارخانے چ بن کے کسے کپڑے دی دکان تے آ چکیا ہوئے، کوئی پتہ نہیں تیرے میرے آخری غسل دا صابن ہو سکتا بن کے کسے کریانے دی دکان تے آ گیا ہوئے، ہو سکتا تیری تے میری آخری سفر تے لائی جان والی خوشبو بن کے کسے دکان تے آ گئی ہوئے۔ اللہ اللہ اللہ، پتہ نہیں کیڑے ویلے بلاوا آ جانے، پتہ نہیں کیڑے ویلے اعلان ہو جانے۔ اج دنیا دے میناراں چ اعلان سن لے، فوت کیاں تے اعلان سن لے، کل تیرا تے میرا اعلان بھی ہونے والا ہے۔ اللہ اللہ اللہ، حضرات یہ دنیا مسافر خانہ، کوئی اج ٹریا کوئی کل جاوے، کوئی اج ٹریا کوئی کل جاوے، کوئی اج ٹریا کوئی کل جاوے، اے دنیا آنی جانی ہے، بولو دنیا آنی اے دنیا آنی جانی ہے۔ اج ٹر دے ویکھے لوگاں نو کل واری تیری، کل واری تیری